اللہ سارے بھائی کو شفا عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ارحم على حالنا ولا تنظر الى سوء اعمالنا. اللهم رحمتك نرجو فلا تكلني الى نفسي طرفة عين واصل لي شاني كله لا اله الا انت. اذهب الباس رب النار واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشفنا بشفائك وداونا بدعائك یا رب العالمین. سارے بھائی بہت افضل نصیحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ. افضل صاحب میں شفاء کاملہ عاجلہ عطا فرما یا اللہ. جو نہ دکھ تکلیف بیماری ہے اللہ اپنی رحمت نال دور فرما یا میرے اللہ. یہ سارے بھائی اسلم کو مونا دیا لیا طبیعت سے تو بیمار ہے اللہ. اس بھائی دیا لیا تو شفا عطا فرما یا اللہ. بندے کو صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ. دائی منیر کا تقضا دیا لیا میں شفا عطا فرما یا میرے اللہ. انہوں شفا عطا فرما یا اللہ. بلکن صاحب مرحوم دیا لیا تو صحت ایمان والی ماوران زندگی عطا فرما یا اللہ. جتنے بھی بیمار نے اللہ میرے سمیت سب نو مکمل صحت عطا فرما اللہ. بیماران صحت دے دے اللہ. اسپتالوں میں بیمار زندگی گزار رہے اللہ. اپنی رحمت نال انہاں شفا عطا فرما اللہ. کرم وچ مرد عورتاں بیماری وچ مبتلا نے میرے اللہ. نہ بیماراں نوں شفا عطا فرما یا اللہ. یا اللہ بھائی شہباز دے بیٹے حافظ ارون صاحب نوں مکمل صحت عطا فرما اللہ. جوان بیٹے نوں شفا کاملہ عاجلہ عطا فرما یا اللہ. جتنے سارے پیارے فوت ہو گئے اللہ سب کی مغفرت فرما اللہ. سب کی بخشش فرما اللہ. سارے پیاریاں دیاں اگلیاں منزلاں آسان فرما اللہ. سارے پیاریاں دیاں قبراں نور نال منور فرما اللہ. قبراں اندر جنتی بستر نصیب فرما یا میرے اللہ. جی محمود صاحب نو ایمان سلامتی والی زندگی نصیب فرما اللہ. صحت والی اسلام ایمان والی لمبی زندگی نصیب فرما یا میرے اللہ. جڑیاں بیٹیاں دکھی پریشان ہیں اللہ انہاں بیٹیاں دے دکھ پریشانیاں دور فرما یا اللہ. سب دیاں بیٹیاں دے نصیب بہتر فرما یا اللہ. ساڈیاں بیٹیاں دے نصیب اچھے فرما یا اللہ. ساری ساتھیاں بیٹیاں دے مقدر بہتر فرما یا اللہ. انہاں دنیا دیاں آزمائشاں تو محفوظ فرما یا اللہ. بیٹیاں نوں سکھاں والی زندگی نصیب فرما یا اللہ. کسی دا محتاج نہ کری اپنے در دا محتاج بنا میرے اللہ. جتنے مقروض نے اللہ اپنی رحمت نال انہاں دی غیبی مدد فرما اللہ. قرض ادا کرن دی توفیق فرما اللہ. ساڈے کرم تے اپنی رحمتاں دے نزول فرما یا اللہ. جڑے کاروباری معاملات اندر پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ. کاروباراں وچ برکت عطا فرما اللہ. کم رکے نے اللہ تو برکت عطا فرما یا اللہ. ملک پاکستان دی حفاظت فرما اللہ. میرے ملک دی فوج دی حفاظت فرما یا اللہ. اسلام دا بول بالا فرما ربنا